لو جی سجنو تے بیلیو تے مترو، اج حاتم طائی دے بارے تسیں سنیا تے ہونا اے۔ اج دا جیہڑا حاتم طائی اوہ کنج دا اے، اوہ انور صاحب کول سننے آں۔ چلو جی۔ حافظ صاحب، اوہ کسے آکھیا سی، کسے شاعر نوں کسے دتی نا داد، اس آکھیا، "وسدا رہو، وسدا رہو تے وسدا رہو۔" مینوں اسے چیز دی ضرورت آ۔ تساں اج دے حاتم طائی، اسیں جیہڑا اگلا حاتم طائی سی نا، اوہدے متعلق تے ایہہ سنیا سی، اوہ جدوں جان وی اوہ اپنی قربان کر دیندا سی۔ ہاں جی۔ تے کسے نے نا آکھیا نا، بادشاہ نے آکھیا، "حاتم طائی نوں پھڑ کے لیاؤ، میں اوہنوں اینے لکھ تے اینے کروڑ دیاں گا۔" تے کوئی لکڑہارا سی نا، تے اوہدی گھر والی تے اوہناں آکھیا، "کتے حاتم طائی سانوں لبھ جائے نا، تے اسیں بادشاہ کول پیسے لئیے۔" تے اوہ حاتم طائی سندا سی پیا، اوہنے آکھیا، "میں حاتم طائی، جے لے جاؤ۔" اوہ عورت جیہڑی اے نا، اوہنوں شرم جیہی آئی تے لکڑہارا آکھے، "اسیں نہیں لجانا۔" شرم آ گئی۔ اوہناں آکھیا، "تسیں جے ہن نہ وی نہ لجاؤ گے تے میں آپ بادشاہ کول لے جانا۔ مینوں جا کے نا، میں آکھنا ایہناں مینوں لکایا سی۔" اوہ ٹر پئے تے اوہنے جا کے بادشاہ نوں آکھیا، "مینوں وڈھ دے تے ایہناں نوں انعام دے جا کے۔" تے بادشاہ فیر بڑا خوش ہویا، حاتم طائی نوں چھڈ دتا۔ اوہ اپنا اوہ کسے گھوڑے دی گل سناؤندے نیں، بڑا خوبصورت سی، کروڑاں دا۔ تے کوئی آیا لین گھوڑا، تے اوہ رات نا گھر شے کوئی نہیں سی تے گھوڑے دا گاٹا لاہ کے اوہناں نوں اوہ کھوا چھڈیا۔ اودوں کیہڑے گھوڑے حلال ہی ہوندے۔ حلال حلول کر کے کھوا۔ کھوا چھڈیا تے سویرے اوہناں آکھیا، گھوڑا لین آئے سن، اوہناں کرماں والیو، تہانوں اوہ جیہڑا لکھاں تے کروڑاں دا گھوڑا کھوا۔ اوہ حاتم طائی سی۔ تے جیہڑے ساڈے اج دے حاتم طائی نیں نا، ایہہ جے ہور کجھ نہیں کرن جوگے تے حاتم طائی دی قبر نوں لت تے ٹھوڈا ضرور ماردے جے۔ ایہہ اج دا میں سارا شوکت، میں اج دے نا بھرنڈ ہی، اچھا۔ ہن میں نا اج دے حاتم طائی دا نا نقشہ کھچن لگا۔ اج دے دور دا حاتم طائی ویکھو جی، اج دے دور دا حاتم طائی ویکھو جی، اپنی سمجھے چیز پرائی ویکھو جی، اج دے دور دا حاتم طائی ویکھو جی۔ چغلی چک منافق سجن مار وی اے، جعفر صادق میر وانگوں غدار وی اے، فیر وی شرم کدے نہیں آئی ویکھو جی، اج دے دور دا حاتم طائی ویکھو جی۔ مرشد پیر گرو استاد جو ایہدے نیں، سجن بیلی نام نہاد جو ایہدے نیں، رشوت خور تے گھر جوائی ویکھو جی۔ اج شوکت صاحب تہانوں سمجھ لگ گئی۔ رشوت خور تے گھر جوائی ویکھو جی، اج دے دور دا حاتم طائی ویکھو جی۔ ایہنے اک ایہہ ورلڈ ریکارڈ بنایا اے، 500 دے کے 5 لکھ وار جتایا اے۔ ایہنے اک ایہہ ورلڈ ریکارڈ بنایا اے، 500 دے کے 5 لکھ وار جتایا اے۔ ایہہ سخی دی ایہہ وڈیائی ویکھو جی، اج دے دور دا حاتم طائی ویکھو جی۔ اج دے دور دا حاتم طائی ویکھو جی، اپنی سمجھے چیز پرائی ویکھو جی۔ خبرے کتھے ہوئی اے ہائی بریڈ ایہدی، خبرے کتھے ہوئی اے ہائی بریڈ ایہدی، خون غریب کسان دا ہے جے فیڈ ایہدی۔ خبرے کتھے ہوئی اے ہائی بریڈ ایہدی، خون غریب کسان دا ہے جے فیڈ ایہدی، آرٹیفیشل ہر وڈیائی ویکھو جی۔ اج دے دور دا حاتم طائی ویکھو جی۔ سپ دے وانگوں منہ چوں زہر وگاندا اے، سپ دے وانگوں منہ توں زہر وگاندا اے، ٹھوئے وانگوں پچھوں ڈانگے لاؤندا اے۔ سپ دے وانگوں منہ چوں زہر وگاندا اے، ٹھوئے وانگوں پچھوں ڈانگے لاندا اے۔ ٹو ان ون اس فطرت پائی ویکھو جی، اج دے دور دا حاتم طائی ویکھو جی۔ توبہ توبہ، توبہ توبہ، انور دوے دہائی اے، یار بنا کے پٹھی کھل اس لائی اے۔ توبہ توبہ، انور دوے دہائی اے، یار بنا کے پٹھی کھل اس لائی اے۔ بھائی دے روپ وچ اصل قصائی ویکھو جی، اج دے دور دا حاتم طائی ویکھو جی۔ اپنی سمجھے چیز پرائی ویکھو جی، اج دے دور دا حاتم طائی ویکھو جی۔